واجب الاحترام سید علی حیدر شاہ صاحب زیدہ مجدہ تکریم و رفعت دے لائق عزت مآب حضرت قبلہ علی حسنین شاہ صاحب زادہ شرفہ صاحبزادہ برادرم محمد ضیاء الحق حمیدی صاحب علامہ محمد منیر شاہد صاحب دیگر علماء کرام اور معزز سامعین، میری خوش نصیبی اور خوش بختی کچھ گھڑیاں، کچھ لمحے، کچھ وقت اس بہترین ادارے دارالعلوم محمدیہ غوثیہ دی سونی فضا دے وچ رہ کے تساں دوستاں دے نال کچھ باتاں اور کچھ سونے لوگاں دے واقعات سنن سناؤن دی توفیق نصیب ہوئی۔ یہ جڑا پروگرام ہے اس دے ترے موضوع اور ترے عنوان، ایک تا چونکہ یہ دینی ادارہ ہے، اس ادارے چو، اس مدرسہ چو، اس جامعہ چو جنہ ہونہار بچیاں نے تعلیم حاصل کیتی، قرآن مجید حفظ کیتا یا ہور کوئی علم انہاں نوں نصیب ہویا، انہاں دی حوصلہ افزائی واسطے اور انہاں نوں سلام پیش کرن دے واسطے اے بابرکت مجلس اور محفل سجائی گئی۔ دوسرا، اس محفل دا موضوع اور عنوان حضرت ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری رحمہ اللہ دی ذات اقدس ہے، جیڑے رحمت عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی امت دے بہت بڑے محسنہ چو ایک محسن۔ علامہ عبد الرسول فخر صاحب نے بھی انہاں دی بارگاہ دے وچ حاضر ہو کے اور انہاں دے وچھائے ہوئے علم دے دسترخوان تو فیض حاصل کیتا، علم پڑھا اور پھر انہاں دی تلقین اور انہاں دی تربیت نالی اس دور دراز علاقے دے وچ، اس بظاہر جنگل والے ماحول دے وچ اے منگل دا سما پیدا کیتا۔ اللہ کریم انہاں دیاں توفیقات وچ ہور اضافہ فرمائے اور اے جڑا انہاں نے علم دا خوشبودار تے نوری درخت اگایا، رب ذوالجلال ایدی چھاں زیادہ بھی کرے اور ہمیشہ واسطے انہوں قائم و دائم بھی رکھے۔ اور تریجہ عنوان اور تریجہ موضوع اس مجلس دا اور اس محفل دا نواسہ رسول امام کرب و بلا سید الشہداء شہزادہ گلگوں قبا سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی ذات پاک ہے کہ رب ذوالجلال نے انہاں اپنے بارگاہ چو کتنیاں عظمتاں عطا فرمائیاں، کتنیاں رفعتاں عطا فرمائیاں، کتنیاں شاناں عطا فرمائیاں، کتنی بزرگیاں عطا فرمائیاں اور کتنے شان تے وقار عطا فرمائے، اور پھر کس طرح انہوں نے اپنیاں انہاں ساریاں عزتاں، عظمتاں اور شاناں سمیت اپنے نانا دے دین دا جڑا درخت لائے ہویا ہا اس نو بچان واسطے اور اس نو ہمیشہ قائم تے دائم رکھن واسطے اپنے اور اپنے خاندان پاک دی خون دا نظرانہ دے کے ساری کائنات دے اندر قیامت تک امر بھی ہو گئے اور یادگار بھی بن گئے۔ اے ترے موضوع تے عنوان نو اس مجلس دے اندر، چونکہ میں پہلا او غلام ہاں جو تھوڑے سامنے
کچھ عرض کرن واسطے کھڑا ہویا اس واسطے میں آکھیا تھوڑا ذہن بن جائے کہ اسا کے سنن آیا سمجھ آ رہی ہے اسی کے سنن آیا اسی اتھے کے لین آیا اسی جڑا اپنا دامن اتھے پھیلا کے بانا سن کے خیرات ملنی اور کے خیر ملنا وہ اپنا ذہن پکا بنا کے بیٹھو اور جس وقت تک کسی بندے دا کوئی ویو نہ ہووے کوئی مشن نہ ہووے کوئی ہدف نہ ہووے کوئی ٹارگٹ نہ ہووے او تو پھر انے واہ ٹریا رہندا نا اور سنیاں نو انے واہ نہیں ٹرنا چاہیدا انہاں نے اپنا کوئی ٹارگٹ مقرر کرنا چاہیدا جس نو انہاں اچیو کرنا ہوندا کوئی ہدف طے کرنا چاہیدا جس نو سامنے رکھ کے اپنی منزل دا سفر مکمل کرنا ہوندا تو میں ہن جیڑی گفتگو کرن لگا تھوان اگر خدا نخواستہ او ساری سمجھ نہ آئی خدا نخواستہ یا سمجھ آئی تے ہضم نہ ہوئی تساں پریشان نہیں ہونا ٹھیک ہے نا میں کیا آدھا پہ تساں پریشان نہیں ہونا میں ساری گفتگو آ جڑے سٹیج تے چاند ستارے بیٹھے انہاں نو اصل وچ سناونی ہے سمجھ آ رہی لیکن تسی بھی اگر اس ایرا ٹھنڈی ہوا دا جھونکا اللہ رب العزت دی طرفوں چلنا اس چو تسی بھی اگر اپنی روحاں نو سرشار کر لو اور اپنے دلاں نو اس واسطے تیار کر لو تسی بھی محروم نہ راسو دوستان زی وقار میری گفتگو دا موضوع تے عنوان حضرت ضیاء الامت پیر محمد کرم شاہ الازہری دی ذات ہے عام حالات وچ تا اتنا سارا ہی مشہور ہے کہ وہ ایک پڑھے لکھے بزرگان بھیرے دی سرزمین تے راندیان اتھے انہاں درس بنایا اور درس بنا کے رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلاماں نو اور حضور دی امت دے نوجواناں نو علم دا شعور عطا فرمایا علم دا فیض عطا فرمایا علم دے نور نال انہاں دے دماغ روشن ہوئے علم دے نور نال انہاں دے دل آباد ہوئے علم دے نور نال انہاں دیاں روحاں مضبوط ہوئیاں اور انہاں لوگاں نے اتھو علم دا فیض پا کے جتھے جتھے ڈیرا لایا سونے مصطفیٰ کریم دے شریعت دے علم دے ڈیوے والے بس اس حد تک سانو سب نو تعارف ہے لیکن میں تھوڑا جیا پیچھے ٹرساں تاکہ اے سمجھ آوے کہ جیڑا بندہ اس مقام تے پہنچ دا اس لیول تے پہنچ دا او دے واسطے رب کریم نے راہ واہ کیا بنائیے سمجھ آ گئی اس مقام تے اپڑن واسطے اے شان حاصل کرن واسطے اور اے درجہ حاصل کرن واسطے اے بالکل ضروری نہیں کہ بندہ کسی وڈے گھر وچ جم پوے اے شان تے مقام حاصل کرن واسطے اے بالکل ضروری نہیں کہ بندہ بہت وڈا عالم دین بن جاوے بہت وڈا شیخ الحدیث بن جاوے بہت وڈا شیخ التفسیر بن جاوے اے رات اے درجہ حاصل کرن واسطے اے بالکل ضروری نہیں کہ بندے دی رجسٹری وچ مربع سینکڑوں مربع زمین لکھی ہوئی ہوئے اے درجہ تے مقام حاصل کرن واسطے اے بالکل ضروری نہیں کہ بندہ دنیا داری دے وچ کسی بڑی وڈی کرسی تے بڑے وڈے عہدے تے بیٹھا ہوئے تے او امر ہو جائے او نشان بن جائے او یادگار بن جائے او دنیا تو ٹر بھی جائے تے لوگ انہوں بھلا نہ سکن سمجھ آ گئی میں ہن 5 گلاں تھوڑے سامنے 5 تن دی مناسبت نال عرض کر دتیاں وڈے گھر پیدا ہونا وڈے ہون دی دلیل بڑا وڈا عالم بننا وڈے ہون دی دلیل بڑا وڈا پیسے والا بننا وڈے گھر دی دلیل بڑی وڈی کرسی تے عہدے تے بیٹھنا کسی وڈے ہون دی دلیل بہت قد کاٹ تے شکل و صورت دے حساب نال بڑا مثالی بندہ ہونا وڈے ہون دی دلیل نہیں ہن گل سمجھ آ گئی جنہ لوگاں نو ہر زمانے دے اندر سونے رب نے حقیقتاً وڈا بنایا بھئی وڈا او ہوندا جیڑا اپنی زندگی چ بھی وڈا کھیوے تے جیڑا دنیا تو ٹرن تو بعد بھی لوگ اس نو بھلا نہ سکن جس دے بارے رب کریم نے بڑا واضح فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ اللہ فرماندہ تو میں نے یاد کر میں تیرا ذکر کر سا سمجھ آ رہی تو تا نہیں رانا تو تا ایک وقت بچ ہیں پھر تو اے دنیا چھڑ دینی 50 سال 60 سال 70 سال 100 سال 120 سال عمر پال ایسے
اخیر وینا یا نہیں وینا، تو ٹر جانا لیکن تیرا ذکر باقی رہ جانا، تیری یاد دنیا دے اندر موجود رہ جانی، جس ویلے بھی تیرے بارے لوگاں دی زبان کھلنی، اس زبان تے تعریف دے موتی جاری ہو جانے، جس وقت بھی لوگاں دا دے دماغ دے اندر انہاں دیاں سوچاں دے اندر تیرا خیال آنا، صرف تیرے خیال آن نالی انہاں دے سینے دے وچ خوشی تے بہار آ جانی۔ یہ جڑا مقام تے شان تے مرتبہ ہے یہ کیویں ملدا، توجہ چاہنا، اور یہ گل یاد رکھیا ہے میرے دادا حضرت خواجہ غلام سدید الدین رحمت اللہ تعالی علیہ ایک گل فرماندے آن، او گل میں ضرور سنانی اور پلے بننی رکھیا ہے۔ گل ہوندی پئی کہ بندہ حقیقی معنیاں دے وچ وڈا کیویں بندا، گل یہ شروع ہوندی پئی نا، حقیقی معنیاں دے وچ وڈا کیویں بندا، او جڑا وڈا بندا حقیقی معنیاں چ وڈے دا مطلب اے وے او دنیا وچ بھی معظم رہے، دنیا وچ بھی مقدس رہے، دنیا وچ بھی مکرم رہے، او دنیا وچ بھی محتشم رہے، دنیا وچ بھی آلہ رہے، دنیا چھڈے تے اس دی گونج قیامت تک باقی رہے۔ اے بس بس ذرا میں نعریاں تو بھی پرہیز کرساں، ویل تے نعرہ انہاں دوہاں نال میرا کوئی پھڈا بن گیا ہویا کئی سالاں تو، اس واسطے ناراض نہیں ہونا، میں بڑی معذرت نال ہاتھ جوڑ کے عرض کرساں، جیڑی میری روٹین ہے او دے مطابق تسی قبول فرما لو، اے جیڑی چند منٹ دی حاضری ہے، توجہ چاہنا، او جیڑا سچ حقیقی معنی دے وچ وڈا ہے، جیڑا دنیا چ بھی قابل احترام ہے اور دنیا چھڈن تو بعد بھی او بھلدا نہیں پیا، او یاد ہے، او دا ذکر جاری ہے، اس دیاں سلامیاں اس نو پیش کیتیاں جا رہی ہیں، اس دے مرتبیاں نو تسلیم کیتا جا رہا، اس دے دتی ہوئے سنے تے پیغام نو قبول کیتا جا رہا۔ توجہ چاہنا، اے جڑا صحیح معنی اچ کوئی وڈا بندا، او میرے دادا جی فرماندے آن کہ اے وڈا بنن واسطے رب کریم نے قیامت تک دروازہ کھولے ہویا، نبی تے رسول کوئی نہیں آ سکدا، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد ہوئی، رب کریم نے فرمایا او سچا جدی وچ نبی تے رسول بڑھائے جاندے آن، حضور دے آن نال میں بن چھڑیا، سچا سمجھ دیو نا، آج جدی وچ اٹ گھڑین دی کیس ادن جی تھے اٹھا بڑھ دیاں بٹھے تے اٹھا جڑیاں بنے نے، سچا ہوندہ نا جدی وچ اٹھ گھڑین دی، او دادا جی فرماندے آن او سچا جدی وچ رب کریم نے نبی تے رسول بنان دا ارادہ فرمایا، جس وقت حضور دنیا دے وچ آئے رب نے حضور دے آن نال او سچا تروڑ چھڑیا، نہ سچا راسی تے نہ نبی، نہ او سچا راسی تے نہ کوئی رسول، او سی اتو پھر مور لائی ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین، اے اس تے مور لائی کہ حضور آئے ہن قیامت تک اور قیامت تو بعد بھی جنتاں دے اندر بھی جس ہستی دی رسالت تے نبوت دا جھنڈا بلند رانا او آمنہ دا لال ہے۔ لیکن او فرماندے آن نبی تے رسول بننے آلا سچا تا رب تروڑ دیتا، پر جنہ سچیاں وچ شاہ صاحب کی بلا جنہ سچیاں دے وچ حسن حسرین بنایا، جنہ سچیاں دے وچ فضیل ابن ایاز نو بنایا، جس سچے دے وچ حضرت عبدالواحد نو بنایا، جس سچے دے وچ حضرت مولا علی نو بنایا، جس سچے دے وچ رب کریم نے حضرت ابراہیم ادم بلخی نو بنایا، جس سچے دے اندر رب کریم نے حضرت خواجہ معین الدین اجمیری نو بنایا، جس سچے دے اندر رب کریم نے حضرت بختیار کاکن بنایا، بابا فرید نو بنایا، محبوب الہی نو بنایا، چراغ دہلی نو بنایا، کمال الدین علامہ نو بنایا، اگے احمد آباد گجرات آلے 5 بزرگن بنایا، پھر فخر پاک نو بنایا، نور محمد محروین بنایا، شاہ سلیمان توسوین بنایا، پھر شمس الدین سیالوین بنایا۔ سمجھ آ رہی گا یا گل نہیں آ رہی؟ فرمایا او سچا جدی وچ رب اپنا بیلی بنیندا، جدی وچ رب اپنا دوست بنیندا، جس وچ رب اپنا ولی بنیندا،
او حضور تو بعد قیامت تک سچا رب بنیا نہیں نہ بننا، او دعوت دیندہ پیا ہم تو مائل بکرم ہے۔ کوئی سمجھ آ رہی یا نہیں آ رہی؟ ہم تو کوئی سائل نہیں، ہم تو مائل بکرم ہے، کوئی سائل نہیں۔ سونا رب بلندہ پیا اور سونا رب دعوت دیندہ پیا کہ میں بھی موجود، سچا بھی موجود، تے اس سچے دے وچ گھڑین واسطے جڑے طور طریقے او بھی موجود۔ لیکن پریشانی اے وے، افسوس اے وے، دکھ اے وے کہ اس سچے دے وچ داخلے واسطے آج میرے سمیت کوئی تیار ہی کوئی نہیں۔ ناراض تا نہیں ہو رہے، میں آکھنا کو گل سمجھا کے جاواں، ایک کنا دا چسکا تا ہر ویلے اسی ہر جائی تے لیندے پیاں، گل سمجھن دی کوشش کرو۔ او سچا موجود، رب او سچا بنونے والا موجود، اس سچے دے اندر انٹر ہو کے داخل ہو کے جڑے طور طریقے ہیں، جڑے اختیار کرن نال رب دا کرم، رب دا فضل، رب دی مہربانی، رب دا احسان تے رب دی رحمت پورے شان دے نال جلوہ گر ہو جاندی، او بھی موجود۔ پر سن مسئلہ اے وے کہ اسی نہ اس سچے نہ جان دے ہاں نہ سچے دے نیڑے ہون واسطے۔ تسی حیران ہو سو میں گل کرن لگا، ایک بندہ آیا میرے دادا خواجہ سدید الدین رحمت اللہ علیہ کو، سادہ جہا بندہ، ٹائر والی جتی پائی ہوئی، کپڑے کوئی پھٹے پرانے، صف پئی ہوئی آئی، اس جتیاں جی میں کال نال بندہ باندھا نا، ایک جتی کدائیں دوجی کدائیں، او پھوڑی تے بہ گیا، او چارپائی تے بیٹھے آن، تھوڑی دیر وے دھریا، پھر پوچھ دا پیر جی، انہاں دھیان کیتا بھی یہ کون ہے تے کی آکھن لگا؟ آکھن لگا پیر جی کسی نے بنایا بھی ہے، سمجھ آندی پئی ہے یا نہیں؟ کسی نے بنایا بھی ہے۔ دادا جی سمجھ گئے کہ اس شکل وچ کوئی رجال الغیب چوئے، انہاں بنیا چوئے جیڑا بظاہر سادہ لیکن اندر انہاں بنیا چوئے جدے بارے سونے مصطفیٰ کریم نے فرمایا کچھ بندے انہاں دے کپڑے پھٹے پرانے، کچھ بندے انہاں دے وال اڑے ہوئے، کچھ بندے انہاں دے رنگ سفر دی وجہ تو کمزور ہوئے ہوئے، کچھ بندے انہاں دے والاں دے وچ مٹی پائی ہوئی، پر اللہ دے دربار وچ انہاں دی ویلیو تے شان اے وے اگر او کسی گل تے قسم چاہ دین رب مجبوری سمجھ لیندا میں اپنے بندے دی قسم پوری کرنی۔ کوئی سمجھ آندی پئی یا نہیں؟ توجہ چاہنا، او بندہ انجدہ آدھا پیر جی کسی نے بنایا بھی ہے۔ دادا جی سنی اور پھر ذرا سمٹ کے بیٹھ گئے، پہلے ڈھول آ کے بیٹھے آن، پھر سیریس ہو کے سنجیدہ ہو کے اپنا بیٹھن دا جیڑا طریقہ تے سٹائلہ او سدھا کر کے بیٹھ کے آکھن لگے تساں سوال کیتا بے کسی نے بنایا بھی ہے، ادھا سادہ جہا جواب، توجہ بدا میں طلبگاراں، میں دسیا نا نعرہ تے ویل انہاں دی ضرورت نہیں، ضرورت کی دیئے؟ توجہ دیئے، کی دی ضرورت ہے؟ توجہ دیئے۔ انہاں فرمایا تو پوچھیا بنایا ہے کسی نے؟ بیلیا میں کیویں بناواں؟ توجہ، میں کسی بناونا چاہواں تے میں صرف انگوٹھا رکھ دا او چیک مردہ اور نس جاندہ، بننا تا ہے کہ میرا سارے دا سارا وجود اس سوالی دے اندر داخل ہو جائے، اتنا ظرف ہووے کہ بندہ اس سچے دے نیڑے یاگ دے پائے ہو نا، اتنا ظرف ہووے بندہ اس سچے دے نیڑے جا سکدا اور سچے دے نیڑے جا کے او دے طور طریقیاں اپنا کے کوئی مقام تے درجہ تے شان حاصل کر سکدا۔ ہن میں اپنی گل دا پہلا حصہ میرا مکمل ہو گیا، ہن دوجا حصہ پھر حضرت ضیاء الامت، اور ٹائم بھی بالا نہیں لینا، او میرے کول فن ہے کہ کیویں گل کھولنی تے کیویں گل سامنی۔ توجہ چاہنا، بہت دھیان فرمایا وہ ایک سچا موجود ہے، قیامت تک اس سچے دے وچ سچے تیار ہون دے رسن۔
समझ आ रही है ना? उस सच्चे दे विच सच्चे तैयार होंदे रसन। हुण उस तैयारी वास्ते उस सच्चे दे विच दाखिल होने वास्ते तवज्जो मैं चाहना, बहुत तवज्जो चाहना। मैं पहले एक गल करके आ गया कि यह दर्जा पाउण वास्ते वड्डे घर पैदा होना कोई कमाल नहीं, ढेर इलम होना कोई कमाल नहीं, कोई ओहदा ते कुर्सी हासिल करना कोई कमाल नहीं, बहुत पैसा जोड़ लेना कोई कमाल नहीं, रंग रोगन कद सूरत शक्ल इदे हिसाब नाल लोको वखरा हो बैना ये कोई कमाल नहीं। इस दर्जे इस शान ते इस मकाम ते अपड़न वास्ते किस शही दी लोड़ है, केड़ा राह इख्तियार करना, केड़ा चज बनाना जिस नाल रब ने खानदान नहीं वेखना, रब ने इलम नहीं वेखना, रब ने ओहदा ते कुर्सी नहीं वेखनी, रब ने पैसा ते जमीन नहीं वेखनिया, रब ने शक्ल ते सूरत नहीं वेखना, उसने अपने करम दा कमाल वेखना। आखो ते दसा उंज मैं अगे आख्या भी मैं थोड़े वास्ते नहीं, मैं इन्हां वास्ते अर्ज करदा पिया कि मैं ये गल्लां सुनावां, ये मोर लान ताकि मैं भी उस गली विच वड़न जोगा हो जावां। तवज्जो चाहना ओ के है, ओ के ओ केड़ा तरीका है, ओ के उसूल है, ओ के ज़ाबता है। तवज्जो है या नहीं? हुण ध्यान करिया है जिहड़ी मैं गल करन लगा, चूंकि तुसी इह जिहियां गल्लां सुनन दे आदी नो ते जिहड़ियां गल्लां सुनन दा बंदा आदी ना होवे, एक तां जल्दी उन्हां गल्लां तो बोर हो जांदा। तुसां फेसबुक खोली होवे ना, मिसाल देण लगा, समझ आउंदी पई है? फेसबुक खोली होवे, जिस जिस शै नाल थोड़े अंदर दी लगन ते लगाओ है वो सामने आ जावे ते थोड़ी उंगली ची वैंदी। इंजे है या नहीं? तुसी रुक जांदे हो मिनट 2 मिनट 5 मिनट 10 मिनट उत्थे लैंदे हो, वो हुण ज़ाए होंदे पैन या किसी कारी लगदे पैन, ये मौजू नहीं। गल ए वे जेड़ी शै पसंद है उत्थे कान भी रुक वैंदे ना अख भी रुक वैंदी, ते जेड़ी शै पसंद ना होवे उत्थों बंदा नसदा। इंजे गल है ना? तो ये गल्लां होन जेड़ियां असी सुनन दे आदी ना, इस वास्ते असी बोरीयत महसूस करदे हां। असी आदे हां के पीरा नवां कट्टा खोल छड़िया। नहीं, ये नवां कट्टा नहीं, ये हकीकतन असली कट्टा यही है जी। अज समझ आ गई तर जासी, ये दुनिया भी कामयाब हो जासी, आखरत भी कामयाब हो जासी। मैं तुहानू ओ दसन लगा कि हजरत ज़ियाउल उम्मत पीर मुहम्मद करम शाह रहमहुल्लाह दी बारगाह दे विच असां सलामी पेश करनी, ते मैं पिछों लगा कि ये सलामी आला मकाम करम शाह नू रब अता किवें फरमाया। हुण समझ आ गई है? इस वास्ते नहीं कि बड़े वड्डे आलिमान, बड़े वड्डे दरस दे प्रिंसिपलान, ओ वफाकी शरी कोर्ट दे बहुत बड़े जज आन, ओ फलां फलां ओहदे ते मौजूद रहन, इन्हां गल्लां दी इस दुनिया दे विच कोई हैसियत नहीं। मैं ओ मुड्ढो लगा ताकि तुसी ते मैं अगर सन किसी ने भी समझ आ जावे, पता नहीं असी भी उस लीक ते टुरन लग पवीए। ओ जिहड़ी गल मैं दसन लगा कि ओ जिस सच्चे दे विच अल्लाह अपने सच्चे बने बंदे घड़दा, ओ सच्चा जिहड़ा बनदा बंदा सच्चे दे विच सच्चा बनदा, उन्होंने क्या करना चाहिए? बड़ी तवज्जो, बड़ा ध्यान, बहुत ध्यान करया है। और इन्हां मेरियां गल्लां नू घर जाके 5 मिनट बह के सुचिया है सही। मैं अर्ज ये करन लगा कि उस राह विच दाखिल होने वास्ते और उस गली दी आखिरी कोने तक अपड़न वास्ते रब्बे करीम ने मत के दिती, नसीहत के दिती, सुनिया है, तवज्जो करया है। रब्बे करीम ने फरमाया अगर तू कामयाब होना चाहता, किसी दर्जे ते पहुंचना चाहता, किसी शान ते अपड़ना चाहता, किसी वड्डे तो वड्डे ओहदे ते बैठना चाहता, भरपूर तवज्जो चाहता, रब फरमांदा कद अफलाहा मन ज़क्काहा, जिसने खुद को सुथरा किया वो यकीनन कामयाब हुआ। समझ आउंदी पई है या नहीं? मैं क्या आख्या?
قد افلح من زکاہا، سونے رب مور لا چھڈی، فرمایا وڈا او ہوئیے، چنگا او ہوئیے، امر او ہوئیے، یادگار او ہوئیے، دین دنیا دے اندر اللہ دا محبوب اور مقام وجاہت تے فائز ہونے والا اور میری ولایت دا سرٹیفکیٹ لینے والا او ہوئیے قد افلح من زکاہا، جس اپنے آپ نو ستھرا کیتا۔ کہ کیتا اے تو میں بلوانا تھوڑے کولو، کہ کیتا ستھرا کیتا۔ ستھرے تو مراد اے نہیں کپڑے سونے تے کپڑے صاف پا لے، ستھرے تو مراد اے نہیں گھر وچ بڑا پوچا پھیر لیا، ستھرے تو مراد اے نہیں گڈی بڑی نفیس رکھ لئی، نہ انہاں گلاں نو سائیڈ تے رکھیے۔ فرمایا قد افلح من زکاہا، اللہ فرماندا او کامیاب ہویا جس اپنے آپ نو ستھرا کیتا۔ دھیان کریا ہے گل جتنی میں لمبی لیوینا چاہواں، حضرت شمس العارفین اور خواجہ قمر الدین سیالوی رحمہ اللہ دی پاک نظر دے صدقے اللہ دیا عظمتہ دی قسم رات اس گل تے میں گزار سکتا، لیکن میں تھوڑا سمری پیش کرنی، خلاصہ پیش کرنا، یہ سمجھ آ جائے، یہ سمجھ آ جائے تے تھوڑی مرضی، اے میں نہیں آکھنا سمجھ آ جائے تے نصیب دی بات ہے، مرضی نہیں، سمجھ آ جائے تے نصیب دی بات ہے۔ قد افلح من زکاہا، فرمایا او یقیناً کامیاب ہے۔ علم والے جان دن قد آیا ہی اس واسطے اللہ گل مور لا کے کردہ پیا، ہر شک تو، ہر شبے تو، ہر وام تو، ہر زن تو، ہر خطرے تو، ہر ریب تو، ہر وسوسے تو دماغ پاک کر کے اے یقین کر لے کہ کامیاب ہوئی ہے جس اپنے آپ نو ستھرا کیتا۔ یہ سارے لفظ سمجھ آ گئے؟ توجہ چاہنا جس اپنے آپ نو ستھرا کیتا۔ ہن او کس گل دی ستھرائی ہے؟ بہت دھیان کریا ہے، گل بالکل اپنے کنارے تے لگن لگی اور مکن لگی۔ فرمایا او کامیاب ہے جس اپنے آپ نو ستھرا کیتا۔ سنیا ہے بھائی، توجہ کریا ہے، آ جڑا انسان دے اندر انسان دا وجود ہے، رب کریم نے ادھے وچ گردہ بھی پیدا کیتا، ادھے وچ دل بھی پیدا کیتا، ادھے وچ جگر بھی پیدا کیتا، ادھے وچ او جڑی او کی ہوندی جی تلی بھی پیدا کیتی، دماغ بھی پیدا کیتا، رگاں بھی پیدا کیتیاں، آندراں بھی پیدا کیتا، گوشت بھی پیدا کیتا، خون بھی پیدا کیتا۔ ایک اے انسان دا وجود ہے شاہ صاحب قبلہ، دوسرا انسان دے وجود دا جیڑا اصل حصہ ہے او چار چیزاں ہیں، ایک دا نا عقل ہے، ایک دا نا دل ہے، ایک دا نا روح ہے، ایک دا نا دماغ ہے۔ کوئی بندہ دس لیسی جلدی تھوڑے چو، عقل، دماغ، روح، دل، الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ پیر سیال دی توجہ اور تربیت دے نال میں تھوانے ایک لمحے وچ اے دس سکدا جنوں لوڑ ہوئے کہ جس روح دی گل میں کیتی او انسانی وجود وچ کتھے، جس دل دی گل میں کیتی او دس سکدا انسانی وجود وچ کتھے، جس نفس دی گل میں کیتی دس سکدا او کتھے، جس دماغ دی گل میں کیتی دس سکدا کتھے، اور میں اے بھی دس سکدا نفس کس لیول تے ہووے، روح کس لیول تے ہووے، دل کس لیول تے ہووے، دماغ کس لیول تے ہووے، تے اللہ فرماندا تو پاک ہو گیا۔ کوئی سمجھ آندی پئی یا نہیں آندی پئی؟ آ جڑے سچے درباران اور سچیاں خانقاہاں صدیاں لگ گئیاں، انہاں تھے ایو گل دسی جاندی آئی، ایو گل پڑھائی جاندی آئی، ایو گل سمجھائی جاندی آئی، پر جاویے تے کدے جاویے سوائے رون دے اور کچھ بھی نہیں بچدا۔ توجہ چاہنا، خیر میں بات نو بڑھا نہیں سکدا۔ او چار شیئن سنو، اللہ فرماندا او پاک ہو گیا جس نے اپنے آپ نو ستھرا کیتا۔ بس میں او نکتے تے آ رہے ہیں، اندر کچھ بیماریاں ہیں، اندر کچھ مرضاں ہیں، اندر کچھ خامیاں ہیں، انہاں مرضاں بیماریاں تے خامیاں نو اندروں کٹ چھڑیے تے اللہ دا کسی شیشے دی لوڑ، کسی لیبارٹری دی لوڑ، کسی ٹیسٹ دی لوڑ نہیں۔ میری اپنی لیبارٹری اتنی با کمال ہے، ادو تو
ਉਹ ਬਿਮਾਰੀਆਂ ਮੁਕੈਂਦਾ ਵੈਸੇ ਉਦੋਂ ਮੇਰੇ ਨੂਰ ਦੀ ਛੱਲ ਤੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚ ਉਤਰਦੀ ਵੈਸੇ। ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਜਾਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ ਹੁਣ ਤੁਸੀਂ ਕਾਲੇ ਪਇਓ ਉਹ ਬਿਮਾਰੀਆਂ ਜਲਦੀ ਦੱਸ। ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਾ ਇੱਕ ਬਿਮਾਰੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਕੌੜ। ਕੀ ਹੈ? ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ? ਗੁੱਸਾ। ਇੱਕ ਬਿਮਾਰੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਗੁੱਸਾ, ਦੂਜੀ ਬਿਮਾਰੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਆਕੜ। ਕੀ ਨਾਂ ਹੈ? ਆਕੜ, ਤਕੱਬੁਰ। ਤੀਜੀ ਬਿਮਾਰੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਲਾਲਚ। ਚੌਥੀ ਬਿਮਾਰੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹਸਦ, ਸੜਨਾ ਬਲਣਾ। توجہ ہے یا نہیں؟ حسد ایک بیماری ہے، ایک دوجے تو سڑنا، اے حسد بیماری ہے، لالچ بیماری ہے، تکبر بیماری ہے، غصہ بیماری ہے۔ توجہ چاہنا اے مین چار بیماریاں، ویسے تا 11 بیماریاں، پر گل بڑی لمبی ہو جاسی۔ اگر ایک بیماری نو بھی کوئی بندہ مکان دا ارادہ رکھ دا تے الحمدللہ اس نو ایسا نسخہ پیش کر سکیندا جی اس نسخے نو او دل نال استعمال کرسی، رب او بیماری مکا دے سی۔ بیماریاں 11 لیکن موٹیاں موٹیاں 4 نو میں دوبارہ گن چھڑدا۔ ایک دا نام ہے کوڑ، ایک دا نام ہے حسد، ایک دا نام ہے لالچ، ایک دا نام ہے تکبر۔ میرے دوستو توجہ چاہنا، توجہ چاہنا، توجہ چاہنا، بڑی توجہ چاہنا۔ حضرت ضیاء الامت پیر محمد کرم شاہ رحمت اللہ تعالی علیہ آ ساڈے نال سوروردی آستانہ، سوروردی دربار، سوروردی آستانہ، لنگر بولو اگے، لنگر مخدوم اتھو دے بزرگ انہاں نے پورا علم دین بھیرے شریف پڑھیا۔ توجہ چاہنا، اور وہ بھیرے شریف اس وقت علم دین پڑھ رہے او 10 دن میں کدی کدی سوچدا ہاس، دھیان کریا ہے، میں کدی کدی سوچدا ہاس کہ جڑے پیر کرم شاہ صاحب دے دادا جی اے میرے وڈکیاں دے عقیدت ماندان، میرے پردادے دے محبت کرنے والے آن، میرے پردادے دی خدمت وچ جانے والے آن، میرے پردادے کول کچھ سکھن واسطے جاندے آن۔ جگ دے پہو پتہ نہیں پیر کرم شاہ صاحب نو اے گل پتہ بھی ہے کہ نہیں؟ یہ پتہ تے پتہ نہیں یاد بھی ہے کہ نہیں؟ سمجھ آندی پئی ہے کہ میرے وڈکیاں کول پیر کرم شاہ دے دادا جی خادم جاندے آن فیض لین دی نیت تے، اور ہن پوترے نو پتہ نہیں یاد بھی ہے کہ نہیں یا پتہ بھی ہے کہ نہیں، حضرت پیر امیر شاہ صاحب پیر کرم شاہ صاحب دے دادا جی شروع چ لنگر مخدوم میاں غلام رسول صاحب دی خدمت وچ جاندے آن، 5-7 دفعہ گئے تے میاں صاحب نے فرمایا امیر شاہ جی بالے اوکھے نہ ہوئے کرو، میں لوح محفوظ تے پڑھیا کہ جویں دانا دانا ہر بندے دا رزق مقدر ہوندا، رب کریم نے تھوڑی روح دا جیڑا فیض ہے اور روح دا جیڑا انعام ہے او خواجہ شمس العارفین دے بوئے تے رکھے ہویا۔ چونکہ میں گل مکونی ہن تو سمجھ آ گئی بے رات ٹپدی کہ نہیں ٹپدی، ایک گل چو بڑی بات نکل سکتی، لیکن میں چونکہ وقت دا آپ پارے دار ہاں اس واسطے میں بات نہیں ٹورنی۔ حضرات ذی وقار بڑی توجہ چاہنا، او فرماندن میاں صاحب میں سوچدا ہاس کہ میرے دادے پر دادے کول انہاں دے دادے ویندے آن، پتہ نہیں پتہ بھی ہے کرم شاہ صاحب نو یا پتہ نہیں پتہ ہے تے یاد بھی ہے کہ نہیں، اے میں سوچدا رہندا ہاس۔ توجہ چاہنا، توجہ چاہنا، اے میں سوچدا رہندا ہاس۔ او دیاڑا آ گیا جس دیاڑے میرا علم مکمل ہو گیا، زاری علم دی پگڑی میرے سر تے رکھین لگی، آ جیڑا دستار فضیلت ہے، جیڑا آج بھی پروگرام ہے، اے دستار فضیلت میرے سر تے رکھین لگی۔ طالب علم نو بلایا جا رہا، بندہ نہ لیندا طالب علم حاضر ہوندا، نہ لیندا حاضر ہوندا، میرا نام بولی ویا، میں بھی پگڑی بناؤن واسطے حضرت پیر کرم شاہ ضیاء الامت دی بارگاہ دے وچ حاضر ہویا۔ انہاں نے جس وقت میں سامنے گیا میرے سر تے پگڑی دا وال دین لگیا، فرمایا نہ لے کے میاں جی وڈکیاں دا تے تھوڑے وڈکیاں دا رشتہ میں نے یاد نہیں رانا تے کینوں نہیں رانا۔ کوئی سمجھ آندی پئی ہے یا نہیں؟ اے رشتے یاد رکھنا بھی کیڈی ویلیو والی گل ہے۔
اتھوں یہ گل بھی نکتہ سمجھیا ہے، کدی بھی اپنے سینے وچ دو چار دا دل نہ پیدا ہون دیویا ہے۔ میرے سونے رب نے فرمایا ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، اللہ نے کسی بھی سینے دے وچ ایک تو ود دل پیدا، اس واسطے سدھا ٹردے رہو کامیاب ہو جاسی۔ رشتیاں دی پہچان رکھو، اپنے جڑے بزرگاں دے تعلقات نو انہاں دا احساس رکھو۔ اس تے میں حدیثاں دا بھی الحمدللہ ڈھیر لا سکدا، لیکن سمجھن واسطے اشارہ بھی کافی ہے۔ ضیاء الامت پیر کرم شاہ نے فرمایا میاں جی اپنے بزرگاں دا تے میرے بزرگاں دا جیڑا تعلق تے رشتہ پیار تے محبت تے عقیدت تے احترام والا او جوڑا میں نے بھولے ہویا کوئی نہیں۔ چار شیئں دسیاں میں جانا ادھے، ایک لالچ ہے، ایک حسد ہے، ایک آکڑ ہے، ایک جیلسی حسد ہے۔ اے چار بنیادی شیئں 11 شیئں چودھری صاحب تشریف رکھ دیں، اے تصوف نال دلچسپی رکھ دیں۔ قبلہ سلیم صاحب انہاں دے بارے بہت زیادہ میں اپڈیٹ رکھ دیں۔ انہاں نے الحمدللہ سرگودے دے ضلع دے بہت سارے صوفیات کام بھی کیتا، چونکہ انہاں دا بظاہر اے ماحول نہیں نا، اس واسطے انہاں ضرورت نہیں پاؤندی تھوان دسنی، لیکن الجنسو جمیلو الالجنس ہے، عربی دا اصول ہے جنس جنس کی طرف مائل ہوتی ہے، اور کسی عہدے مقام شان دا کوئی مسئلہ نہیں، کوئی دلچسپی نہیں۔ اصل اے دلچسپی ہے کہ اے نوجوان اپنے سینے دے وچ رب ذوالجلال دے پیارے بندیاں دی محبت دا جوہر رکھدا، اس واسطے کار بندہ کھلو جائے پردہ مک جاندہ، درخت آ جائے درخت دے پچھے کیوے اے مک جاندہ، لیکن او نور جیڑا سونا رب اپنے کرم نال انہاں بیماریاں تو نجات حاصل کرن تو بعد عطا کردہ، اس نور دے نال حضرت عمر مدینہ دے ممبر تے بہ کے 1000 کلومیٹر دور او ساریہ دے دشمن دا ملازہ فرما رہے۔ کوئی سمجھ آ رہی یا نہیں؟ ایک مستقل موضوع ہے اور اس سے الحمدللہ بہت کچھ عرض کر سکیندہ۔ اے موضوع اے صرف چلیاں دا نتیجہ نہیں، اے صرف قبراں تے پھیرے لانن دا نتیجہ نہیں، اے صرف عرصاں تے حاضریاں دا نتیجہ نہیں، اس بھولے کھچ کدی بھی نہ پویا ہے۔ اے نور توجہ میں جملہ دے چلے ہے، اے نور اس بندے نو نصیب ہوندہ جیڑیاں رب دیاں صفتاں اپنی روح دے وچ اتار لیندہ۔ الحمدللہ پیر سیال دی توجہ اور عنایت دے نال او صفتاں کے ہیں اور انہاں صفتاں نو اپنے وجود دے اندر جذب کیویں کرنا، اے سارا علم تے فن موجود ہے۔ توجہ چاندہ فرمایا اتقو فراست المؤمن فإنہ ینظر بنور اللہ۔ مصطفیٰ کریم نے فرمایا کچھ بندے انج دے بھی اکھاں لے ہوندن، آدھے نو فلانا کیا ہے اکھاں اللہ کیا دیو کیا دیو آدھیو او دا ثبوت یہ ہے، ایک اے بھی ثبوت ہے اور حدیث بھی ہے، قرآن دی آیت بھی ہے ان الذین اتقوا اذا مسہم طائف من الشیطان تذکروا۔ لیکن بات لمبی نہیں لے جانی، اشارے کردہ پیاں، اے اس واسطے جان بجھ کے کردہ پیاں۔ کئی بندے آدن پیر تا جاہل ہوندن، سان اپنے علم تے ناز کوئی نہیں، سان اپنے علم تے فخر کوئی نہیں، اسی اپنے علم نو حجاب تے پردہ نہیں بنن دینا، پر جتھے سچے بندیاں دے بارے کوئی شک کرے اتھے یقین دا نور تا پیش کرنا نا۔ توجہ چاہنا اتقو فراست المؤمن فإنہ ینظر بنور اللہ۔ سونے مصطفیٰ کریم نے فرمایا میری امت دے وچ کچھ بندے او اکھاں لے کے پھر دن جیڑے ایس اکھ نال نہیں رب دے دتے ہوئے خاص نور نال ویکھ دن۔ او میاں صاحب دے دل وچ خیال چلدا کہ پتہ نہیں وڈکیاں دا پتہ بھی ہے کہ نہیں رشتے دا، انہاں بوجھ لیا، ہن میاں صاحب نو نویں گل چل گئی، میاں صاحب نو نواں خیال آ گیا، اے جیڑا لیول ملیا، اے جیڑا مقام ملیا، اے جیڑی شان ملی، اے جیڑا ضیاء الامت نو عہدہ ملیا، اے کس عمل دی وجہ تو ملیا؟ درس دی وجہ تو ملیا، بچیاں دی خبرگیری دی وجہ تو ملیا، درس حدیث پڑھاؤن دی وجہ تو ملیا، فلاحی تے رفائی کماں دی برکت
برکت نال ملیا ہن او خیال چلدا پیا او کیڑا نیک عمل تے نیکی ہے جس نال ضیاء الامت اس درجے تے اپڑیا رات ہوئی اک ستی بخت جاگیا ہن یہ الگ موضوع ہے براتی سونا چاہیے کہ نہیں سونا چاہیے کتنا سونا چاہیے تے کتنا نہیں سونا چاہیے ہر بندے دی نہ گل کردا پیا جنہاں نے سبق سنایندا پیا انہاں دی گل کردا پیا سمجھ آ رہی انہاں جنہاں سبق سنایندا پیا انہاں دے واسطے لا اور نو اصول اور نو توجہ چاہنا بہت خوبصورت سبجیکٹ ہے بہت عمدہ موضوع ہے اس تے الحمدللہ بہت بات تفصیلی ہو سکتی لیکن میں توجہ چاہنا حضرات عزیز وقار وہ میاں صاحب سوچن لگ پے کہ اے شان تے مقام حضرت ضیاء الامت نو کیویں ملیا بخت جاگیا رات منظر ویکھیا کوئی بہت وڈی مسجد ہے اور وہ مسجد لوگاں نال بھری ہوئی اور سارے ای جڑے لوگ نو ایک تو ایک اللہ دا پیارا تے ولی ہے ممبر وچھے ہویا تھوڑی دیر بعد ممبر تے کوئی شخص آئے جس وقت آ کے بیٹھے بنے آکھے اے حضرت غوث العظم پیر دستگیر شیخ عبدالقادر جیلانی او جس وقت آ کے بیٹھے میاں صاحب آدھے ہن میں سوچی پہ گیا پیر سیال بھی موجود نو پیر پٹھان بھی موجود نو نور محمد معاروی بھی موجود نو بہاؤالدین زکریا ملتانی بھی موجود نو سخی سچیار بھی موجود نو نوشہ گنج بھی موجود نو فلاں سارے بزرگ موجود نو میرا استاد تے میرا مربی ضیاء الامت پیر کرم شاہ میں نہیں دسدا پیا ہنجے میں ویدا پیا نظر ماردا پیا دور میں ایک صف وچ ویکھیا کہ حضرت ضیاء الامت ہینج کر کے ہاتھ بن کے اکھاں چکا کے کھلوتن حالت انہیں لگدا نماز آلی پر نماز نہیں پڑھ دے پے جس وقت او میں ویکھیا نا ممبر تو غوث العظم بولے میے اور دا نا لے کے فرمان لگے نا لے کے اس جنے نو آ جڑیاں عزتاں ملیاں نے جھکن تے آج سیدھی وجہ تو ملیاں قد افلح من زکاہا اے چار بیماریاں کٹ لئیے حضرات عزیز وقار آخری گل کر کے گل مکون لگا گل میں بھی ہضم نہیں ہوئی پر ہوئی ہے اس واسطے سر جھکایا مننی ہے گل ہضم میں بھی نہیں ہوئی توجہ چاہنا لیکن پھر میرے سامنے مصطفیٰ کریم دا خلق آ گیا مصطفیٰ کریم دی مروت آ گئی مصطفیٰ کریم دی شفقت آ گئی مصطفیٰ کریم دا اخلاق آ گیا حضرت پیر محمد کرم شاہ رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دے کولو کسی بندے پوچھیا کدی کسی نے گال بھی کڈی ہے میرے کولو یہ سوال نہ کرے آئے میں شاید اتنی گلنا ساری زندگیاں 54 سالنا چ نہ کیتیاں ہون جتنا اللہ معاف کرے میں بد زبانی کر لئی ہوئے میں تھے توقع نہیں رکھنی میں حضرت پیر کرم شاہ رحمہ اللہ دی گل کردہ پیا حضور تساں کدی گال بھی کڈی ہے انہاں فرمایا ساری زندگی ایک واری میرے منہ چو ایک بندے دے بارے اے نکلیا دیوس کہ نکلیا جیڑا پرلے درجے دا کمینہ ہوئے اے عربی لفظ ہے یہ میرے کول ٹائم ہوئے تے تسی ساریاں کھڑکیاں میں دیتی بیٹھے ہو وہ میں پھر دال یہ وا سین اس دی پوری اس دا پورا میں آپریشن کر کے دیوس دا معنی دساں میں سمری تے خلاصہ دسدا پیا ہے جس بندے دا کمینے دا کمینہ پن اپنی آخری درجے تے ٹر جاوے انہوں کیا دن دیوس حضرت پیر کرم شاہ صاحب کو لو کسی نے پوچھیا زندگی کسی نے گال بھی کٹ دیئے فرمایا بس زندگی ایک واری میں ایک بندن دیوس آکھیا او بھی او مندہا جس میرے سامنے آمنہ دے لال تاجدار کائنات انبیاء دے امام رسولہ دے سردار سونے محمد پاک دی بے ادبی کی ان گل سمجھ آ رہی ہے کتنا سینہ پاکے تکبر تو غصے تو حسد تو لالچ تو قد افلح من آج جڑا اسی انہاں سلامی پیش کر دے پایا مختلف علاقیاں جو تسی آئے ہو شاہ صاحب ادیاں تو تشریف لے آئے شاہ صاحب میانا چک میانا تو تشریف لے آئے چودھری صاحب سرگودھا تو یا اپنے پنڈ تو کدی لاہور ہوندن اتھو تشریف لے آئے اسلام آباد ہوندن اتھو تشریف لے آئے مختلف بستیاں چو مختلف علاقیاں چو رات دے اس سمرج تسی سارے جلوہ گر ہوئے ہو ادھے پیچھے او آئیے قد افلح من زکاہا
زکاہا، جس اپنے آپ نو ستھرا کیتا او کامیاب ہو گیا، جیڑا کامیاب ہویا فرمایا اذکرکم، ہن قیامت تک او دے چرچے جاری رہنے۔